بڑائی اللہ احکم الحاکم دی ذات واسطے درود و سلام امام الانبیاء اکرم الانبیاء اشرف الانبیاء شمس الضحیٰ بدر الدجا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے اللہ پاک تھوڑا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور اللہ پاک دنیا آخرت دیاں کامیابیاں عطا فرمائے۔ حضرات، اماں جی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں نے ایک بندہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو آیا، آ کے عرض کرن لگا، اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، دنیا دے اندر اسی جدو پریشان ہونے ہاں تانوں ویکھن تے دل کردا ہے اسی اپنے گھروں اٹھ کے تے مسجد نبی دے اندر آ جانے ہاں، تہاڈی زیارت کر لیندے ہاں، یا نکلنے ہاں پتہ چلدا ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم فلانی سائڈ تے گئے نے، رات دن نے جس وقت بھی ساڈا دل کردا ہے اسی آ کے تہاڈی زیارت کرنے ہاں تے ساڈے دلاں نوں تسلی ہو جاندی ہے۔ لیکن اج میں گھر ستا سا تے میرے دل دے اندر خیال آ رہا سی کہ ظاہر موت تے آنی ہے، بھئی 80 صحابہ کرام نے بھی فوت ہو جانا ہے، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی دنیا تو فوت ہو جانا ہے۔ تے میں سوچن لگ پیا کہ اگر اللہ نے مینوں جنت دے بھی دیتی تے آپ صلی اللہ علیہ وسلم تے جنت دے وچ پتہ نہیں کتھے ہون گے، پتہ نہیں آپ نال ملاقاتاں ہوندیاں نے یا نہیں ہوندیاں، پتہ نہیں آپ دے نال کوئی گل بات ہوندی ہے کہ نہیں ہوندی، اتھے کی بنے گا۔ میں دل دے اندر بھی سوچدا سا پیا بھی پتہ نہیں جنت دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دیدار تو بغیر اسی کیویں رواں گے، آپ دی زیارت تو بغیر اسی کیویں رواں گے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرے صحابی تو یہی یاد کر رہا سے، تو کہہ رہے ہیں کہ ذکرت موتی و موتا کا، تو یہی یاد کر رہے ہیں کہ میں دنیا دے اندر تے میری زیارت کر لیندے ہو، قیامت والے دن اگر تانوں جنت مل بھی گئی تے کتھے تہاڈی زیارت ہوئے گی۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ دے بندے جنت تے ملنی ہے، لیکن اگر اے عمل جڑا بندہ کر لوے، وہ ادھر آئیو، ادھر اتھے آئیو، کنگا شیشہ میں گئے اتھے اتھے اتھے، اور تسی بھی آئیو اندر آئیو، آجو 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 اگے اگے، نال نال نہیں بیٹھنا، اگے آئیو۔ کہنے لگے کہ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم، آپ نے فرمایا کہ جیڑا بندہ تو تے نے ایک نبی دی زیارت، جیڑا بندہ یہ عمل کر لوے، اللہ پاک اس بندے نو ایک نبی نہیں کم و بیش 1.25 لاکھ انبیاء دی اللہ پاک زیارت عطا فرمان گے۔ فرمایا کہ میرے صحابی، اللہ پاک قرآن پاک اندر فرما رہے ہیں، سورہ نساء، اللہ پاک فرمانے نے میرے پیغمبر انہاں لوگاں نو کہہ دو، کوئی امیر ہے تے پاویں غریب ہے، کالا ہے گورا ہے، اچے خاندان دا ہے چھوٹے خاندان دا ہے، جیڑا بھی ہے، فرمایا کہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم انہاں لوگاں نو کہہ دو، فرمایا کہ میرے پیغمبر جیڑا بندہ بھی، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، جیڑا بندہ اللہ دی اطاعت کرے گا، اللہ دے رسول دی اطاعت کرے گا، جڑا بندہ اللہ دی بات نو مانے گا، پیغمبر صلی اللہ علیہ وسلم دی بات نو مانے گا، جڑا بندہ دن روز شب و روز میرے پیغمبر دی اطاعت دے اندر گزارے گا، سفر اندر ہے تے اللہ دی اطاعت، نظر دے اندر ہے تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی اطاعت، جڑا بندہ بھی، اے میرے صحابی تو تے کہنے کہ مینوں تہاڈا دیدار کیویں ہوئے گا، تہاڈی زیارت کیویں ہوئے گی، اے میرے صحابی تو تے میرے نال ملاقاتاں دا سوچدا پھرنا ہے۔ فرمایا جڑا
بندہ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ جیڑا بندہ اللہ اور دے رسول دی اطاعت کرے گا اللہ پاک فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین جیڑا بندہ بھی دنیا دے اندر اللہ پاک نو راضی کر کے جائے گا اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم راضی کر کے جائے گا جیڑا بھی اطاعت کر کے جائے گا اللہ دے پاک پیغمبر نے فرمایا اللہ فرما رہے نے انہوں ایک نبی نہیں دو رسول نہیں تین رسولان دا دیدار نہیں بلکہ اللہ فرمانے نے سوا لاکھ کم و بیش انبیاء دی اللہ پاک کل قیامت والے دن ساتھ نصیب فرمائے گا ساتھ ملے گا ساتھ ملے گا اللہ اکبر کبیرہ فرمایا اور شہداء دا ساتھ ملے گا اللہ اکبر کبیرہ والصالحین صدیقین دا ساتھ ملے گا اور نیک لوگاں دا ساتھ ملے گا دنیا اندر سچ بولیں گا کل قیامت والے دن سچے لوگاں دے نال اٹھیں گا دنیا اندر نیک عمل کریں گا ولیاں دیاں صفاں دے اندر اٹھیں گا دنیا اندر نبی دی اطاعت کریں گا اللہ پاک نو یاد کریں گا اللہ پاک دی فرما برداری کریں گا اللہ پاک انبیاء اور صحابہ کرام دے نال جنت اندر داخل کرنگے آئیے آئیے توجہ فرمائیے چار پانچ باتاں میں تواڈے سامنے مختصر وقت دے اندر رکھاں گا اللہ پاک جنہاں لوگاں نو جنت دے اندر میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا جنت دے اندر ساتھ نصیب فرمان گے دعا فرماؤ اللہ پاک سانو بھی آقا صلی اللہ علیہ وسلم دا ساتھ نصیب فرمائے نبی کریم صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا کوئی کسے دے نال نہیں آئے گا کوئی کسے دا آ کے دے کسے دی سفارش نہیں کرے گا کوئی کسے گیا کے کسے واسطے جنت لے کے نہیں آئے گا کوئی کسے نو نیکی دین واسطے تیار نہیں کوئی کسے نال پیار کرنے واسطے تیار نہیں ہر بندہ اپنی سوچی جا رہا ہے یار میرا کی بنے گا میرا کی بنے گا میں کیویں جاواں کینوں جا کے کہاں جے ماں کلو گیا تے ماں نیکیاں تو انکار کر رہی ہے باپ کلو گیا تے باپ نیکیاں تو انکار کر رہا بھائی کلو گیا برا تو میں ایک نیکی دے دے میرا غم بن جائے گا برا بھی نیکی دین واسطے تیار نہیں کل قیامت دا دن ہوئے گا دنیا دے اندر اپنی جانا لٹان والیاں اولاداں اے بھی باپ نو نیکی دین واسطے تیار نہیں لیکن کل قیامت والے دن میرے آقا علیہ السلام نے فرمایا چاند لوگ ایسے ہون گے جنہاں نو اللہ پاک میرا ساتھ نصیب فرمائے گا میں انہاں نو اپنے ہتھی پھڑ کے جنت اندر لے جاواں گا میرا پڑوس ملے گا سبحان اللہ میرا ساتھ ملے گا میرا پڑوس ملے گا جنت اندر میرے ساتھی ہون گے میرے رفیق ہون گے میری رفاقت ملے گی اللہ اکبر کبیرہ کون کون پہلا بندہ فرمایا من احب سنتی فقد احبانی جیڑا بندہ میری سنت نال پیار کرے گا وہ لوگوں میری سنت دے نال محبت کرے گا میرے طریقیاں دے نال محبت کرے گا میری زندگی نو اپنا آئیڈیل بنائے گا میری زندگی نو اپنے واسطے نمونہ بنائے گا فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اللہ پاک جنہ بھی توفیق دیندا ہے ایدی رات گزر دیے تے میرے پیغمبر دی سنت دے مطابق ایدہ دن گزرتا تے میرے پیغمبر دی سنت دے مطابق ایدی صبح گزر دیے تے میرے پیغمبر دی سنت دے مطابق اے روزہ رکھ دے تے میرے پیغمبر دی سنت دے مطابق نمازاں پڑھ دے تے میرے پیغمبر دی سنت دے مطابق تراویحاں پڑھ دے تے میرے پیغمبر دی سنت دے مطابق زندگی دا ایک ایک لمحہ میرے پیغمبر دی سنت دے مطابق گزاردا جا رہا لوگاں دے تانے بھی برداشت کردا جا رہا لوگاں دیاں گلاں بھی برداشت کردا جا رہا لوگاں دیاں مذاقاں بھی برداشت کردا جا رہا گلی دے لوگاں دیاں ہوڑگاں بھی برداشت کری جا رہا لیکن میرے پیغمبر دی سنت نو نہیں پیا چھڑدا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ مشکل حالات دے اندر حضرات الکبیر لطبرانی دی روایت ہے فرمایا جیڑا بندہ مشکل حالات دے اندر میری کسے ایک سنت نو اپنا لیندا ہے جدو سنت تے عمل کرنا
مشکل ہوئے جیڑا بندہ بھی میری ایک سنت نو اپنا لیندا ہے اللہ پاک 50 صحابہ دے بدلے دے برابر ثواب عطا کر دینے 50 صحابہ کرام دے برابر ثواب ملے گا اللہ اکبر کبیرہ تیریاں مجبوریاں نہیں مکدیاں کدی تو سنت چھڑ بیٹھے اولاد دی مجبوری تو کدی سنت چھڑ بیٹھے بیوی دی مجبوری تو کدی سنت چھڑ بیٹھے ماں باپ دی مجبوری تو نانا میرے پیغمبر دیاں سنتاں دے نال پیار کر لے میرے پیغمبر دی اطاعت کر لے اللہ دی اطاعت کر لے میرے پیغمبر نال محبت کر لے ملے گا کی فرمایا کل قیامت دا دن ہوئے گا کوئی کسے دا وارو نہیں بن رہا کوئی کسے نال پیار نہیں کر رہا اس دن اللہ پاک اس بندے نو میرے پیغمبر دی سنت نال پیار کرن والے نو اللہ پاک میرے پیغمبر دا جنت دے اندر ساتھ نصیب فرمان گے فرمایا فَكَانَ مَعِيَ فِي الْجَنَّةِ وہ میرے نال جنت دے اندر میرے نال ہوئے گا اللہ اکبر کبیرہ توجہ توجہ کائنات امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دیاں سنتاں دے نال پیار کرن دا تسی اللہ اکبر کبیرہ سن لیا ہے اگے چلو نا کائنات امام نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہوں اللہ پاک نے اخلاق اعلیٰ عطا فرمایا اعلیٰ اخلاق عطا فرمایا جس بندے دا اخلاق بڑا پیارا ہے جے ماں نال بولدا ہے تے ادب دے نال بولدا ہے جے پینا نال بولدا ہے تے ادب دے نال بولدا ہے جے پراواں نال بولدا ہے تے عزت دے نال بولدا ہے جے جماعتیاں دے نال نمازیاں دے نال بولدا ہے تے عزت دے نال بولدا ہے احترام دے نال بولدا ہے جے استاد نال بولدا ہے تے عزت و احترام دے نال بولدا ہے ہر بندے واسطے اچھا اخلاق ہے ہر بندے واسطے اعلیٰ اخلاق دا مالک بندا ہے ہر بندے نال پیار کرنے والا کائنات امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان من احبکم الی واقربکم منی ترمذی دی روایت کائنات امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگ زیادتیاں کر دے نے لیکن اخلاق دا مظاہرہ کردا ہے اخلاق حسنہ دا مظاہرہ کردا ہے لوگ ان نال زیادتیاں کر دے نے لڑائیاں پا رہے نے اے ہس ہس کے گل مٹا چھڑدا ہے نا اینے مذاق بنا لیندا ہے کوئی گل ہوئی نہیں تہاڈی میری کوئی لڑائی نہیں اخلاق دا مالک ہے اچھے اخلاق دا مالک ہے حسن سلوک کردا ہے پیار کردا ہے محبت کردا ہے مودت کردا ہے اخوت بھائی چارگی نو اجاگر کردا ہے نا فرمایا وہ لوگوں کل قیامت دا دن ہوئے گا وَأَقْرَبَكُم منی دنیا والیاں وچوں سب تو زیادہ اگر میرے کوئی قریب ہوئے گا تے آپ نے فرمایا اخلاق حسنہ دا مالک میرے قریب ہوئے گا اپنا اخلاق ٹھیک کر لے روزہ رکھی تیرا اخلاق پھر بھی نہیں ٹھیک ہویا روزہ رکھی تیری زبان دی پھر بھی حفاظت نہیں ہوئی روزہ رکھی تیرے ہتھاں دی حفاظت پھر نہیں ہوئی رمضان المبارک دے اندر آنے والو جمعۃ المبارک دا خطبہ سننے والو اللہ دیو نیک بندے اخلاق اعلیٰ بنا لو میں بھی اپنا اخلاق ٹھیک کر لواں تسی بھی اپنا اخلاق ٹھیک کر لو آخر میریاں تے میری ماں دیاں لڑائیاں کس گل تو میرے والد تے میریاں لڑائیاں کس گل تو تیریاں بہناں دیاں لڑائیاں کس گل تو اس گل تو نے کہ ساڈے اندر برداشت ختم ہو گئی ہے ساڈے اندر درگزر ختم ہو گیا ہر بندہ سپریٹ دا پریا ہر بندہ پٹرول دا پریا نا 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 اخلاق اعلیٰ بنائے گا حسن اخلاق حسن سلوک دے نال پیش آئے گا کل قیامت والے دن میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جنت دے اندر ساتھ ملے گا اللہ اکبر کبیرہ کائنات امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ دنیا دے اندر تجارت کرنے والا دو بندے ہو گئے
تیسرا بندہ فرمایا جیڑا بندہ دنیا دے اندر تجارت کرنے والا کاروبار کرنے والا تاجر حضرات و توجہ میرے اللہ دے پاک بندے ہو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ دنیا دے اندر تجارت کردا ہے رزق حلال واسطے تجارت کر رہا محنت مزدوری کر رہا اللہ پاک دے رزق نو تلاش کرے جا رہا ہے نا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا فرمایا تاجر الصدوق قل امین مع النبیین والصدیقین والشہداء فرمایا جیڑا بندہ دنیا دے اندر تجارت کرنے والا شریعت دے مطابق تجارت کرنے والا سچ بول کے تجارت کرنے والا دھوکہ نہیں دینا فرار نہیں کردا سٹاک تنگی دی حالت دے اندر سٹاک نہیں کردا جیڑا بندہ صحیح معنی دے اندر شریعت دے مطابق کاروبار کردا ہے او دا کاروبار 100 روپے دا ہے او دا کاروبار ارباں روپیاں دا ہے او دا کاروبار ہزاراں دے اندر ہے او دا کاروبار کروڑاں دے اندر ہے او دا کاروبار سینکڑیاں دے اندر ہے او دا کاروبار لکھاں دے اندر ہے جیڑا بندہ بھی میرے پیغمبر دی سنت دے مطابق کاروبار کردا ہے دھوکہ نہیں دیندا جھوٹ نہیں بولدا او دے اندر دغا بازی نہیں کردا او دے اندر ملاوٹ نہیں کردا او دے اندر کسے قسم دا دھوکہ نہیں دیندا چاہے او چیز اچھی ہے تے دس دیندا ہے نہیں اچھی تے دس دیندا ہے ہلکی ہے تے دس دیندا ہے امپورٹڈ ہے تے دس دیندا ہے جس طرح دی چیز ہے اس طرح دے پیسے پیا لیندا اللہ اکبر کبیرہ انج دیاں کوئی حرکتاں نہیں کردیا جڑا غیر شرعی نے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا کاروبار کرنے والوں تواڈے نال میرے پیغمبر نے پیار فرمایا بزنس کرنے والوں میرے پیغمبر نے پیار فرمایا التاجر الصدوق قل امین مع النبیین ایویں پریشان نہ ہویا کر کے میرا کاروبار ختم ہو گیا ایویں پریشان نہ ہویا کر کے میرا بیڑا بہ گیا ایویں نہ پریشان ہویا کر ہو نہ کری جایا کر کہ میں مر گیا تے میں مر گیا اگر تو سچ بولنا ہے امانت دے نال کاروبار کرنا ہے فرمایا مع النبیین کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس سچے تاجر نو میرے پیغمبر کیا بلکہ مع النبیین اللہ پاک 1.25 لاکھ انبیاء دا ساتھ نصیب فرمان گے اب پیچھے جدو قرآن پاک سکولیں تعلیم ضروری ہوئی ہے ماشاءاللہ ایماندار تاجرہ نے قرآن پاک کی سٹاک کر لیا سی سپارے ہی نہیں سن لبدے کدھروں نورانی قیدے ہی نہیں سن لبدے لا الہ الا اللہ پڑھنے والے نے ہیں فرمایا کہ جیڑا بندہ تاجر بھی ہے تے سچا بھی ہے تاجر بھی ہے تے جھوٹ نہیں بولدا تاجر بھی ہے تے دغا نہیں کردا تاجر بھی ہے تے دھوکہ نہیں دیندا چاہے وہ چھوٹی دکان ہے یا وڈی دکان ہے او دے اندر کوئی کسی قسم دا دغا نہیں حلال کاروبار کردا حلال طریقے دے نال کردا آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا انہوں سکم و بیش 1.25 لاکھ انبیاء دا جنت دے اندر اللہ پاک ساتھ نصیب فرمان گے کنے بندے ہو گئے 3 بندے ہو گئے کائنات امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے تے ہو گیا نا تاجر بندہ اگے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا چوتھا بندہ آپ فرمانے نے جیڑا بندہ فرمایا جیڑا بندہ میرے ہوتے درود پاک زیادہ پڑھدا ہے نا اللہ اکبر کبیرہ آقا تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں کھل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں کھل گئیاں اللہ اکبر کبیرہ جیڑا بندہ میرے پیغمبر تے زیادہ درود پڑھدا ہے نا جیڑا بندہ میرے پیغمبر علیہ السلام دے نال پیار کردا ہے
آقا علیہ السلام تے زیادہ درود پاک پڑھدا ہے، اے بندہ سفر اندر ہے تے پھر بھی درود پاک پڑھی جا رہا ہے، اے بندہ حضر اندر ہے، میں نہیں کہندا کہ درود ابراہیمی پڑھ لے، تو صلی اللہ علیہ وآلہ وسلم پڑھ لے، اللہم صلی علی محمد وعلی آل محمد پڑھ لے، اللہ الصلاۃ والسلام علی رسول اللہ پڑھ لے، جیڑا تینوں آسان لگدا ہے اور مسنون ہے او درود پڑھیا کر۔ درود پڑھن دی برکت دے نال اللہ پاک تیرے رزق دے اندر برکت پان گے، تیری صحت دے اندر برکت پان گے، تیرے رہن سہن دے اندر برکت پان گے، تیرے کاروبار دے اندر برکت پان گے۔ حضرات آئیے، کائنات امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ میرے اوتے زیادہ درود پڑھدا ہے نا، ان اول الناس بی یوم القیامہ، کل قیامت دن میرے زیادہ قریب کون ہوئے گا؟ فرمایا جڑا بندہ میرے ہوتے زیادہ درود پاک پڑھے گا، جڑا بندہ میرے ہوتے زیادہ درود پاک پڑھے گا، اللہ دی قسم ہے وہ نماز قبول نہیں جرے اندر درود پاک نہ پڑھیا جائے۔ میری دعوت، میرا منہج تے میرا مسلک تے سننا، اسی کہنے ہیں او نماز قبول نہیں جی دے اندر درود پاک نہیں، او دعا قبول نہیں جی دے اندر درود پاک نہیں، او شادی قبول نہیں جی دے اندر درود پاک نہیں، او غمی قبول نہیں جی دے اندر درود پاک نہیں، تیرا صبر قبول نہیں درود پاک اگر نہیں، تیرا جنازہ قبول نہیں اگر درود پاک نہیں، تیری دعا قبول نہیں اگر درود پاک نہیں۔ دنیا دی کوئی بھی اللہ پاک دی عبادت لیا، میرا مسلک میرا عقیدہ اگر درود پاک نہیں تے تیری کوئی بھی عبادت قبول نہیں۔ فرمایا کہ جڑا بندہ کل قیامت والے دن میرے قریب جڑا ہوئے گا، فرمایا جڑا بندہ دنیا دے اندر میرے ہوتے زیادہ درود پاک پڑھدا ہے نا، اللہ اکبر کبیرہ۔ آئیے دیکھئے نا ابی ابن کعب رضی اللہ تعالیٰ عنہ، بڑی مشہور حدیث اور میں کئی دفعہ سنا چکے ہیں، فرمایا کہ اللہ دے رسول میرا دل کردا ہے میں تواڈے تے درود پاک پڑھاں، دعا کراں نالے درود پاک پڑھاں۔ آپ دستے گئے نے اللہ دے رسول میں ادھا ٹائم درود پاک پڑھاں گا۔ آپ نے فرمایا ان زدتا فہو خیر اللہ کا، اللہ دے رسول جی میں زیادہ درود پاک پڑھاں گا۔ آپ نے فرمایا ان زدتا فہو خیر اللہ کا، فرمایا اللہ دے رسول جی جنہ بھی میں نوں ٹائم ملے گا، جنہ بھی ٹائم ملے گا میں انی دیر زیادہ سارے دعا نہیں کراں گا بلکہ تواڈے تے درود پاک پڑھاں گا۔ آپ نے فرمایا جے درود پاک پڑھے گا اللہ پاک دنیا دے تیرے سارے غم دور کر دین گے۔ اے اسی تے خوش قسمت ہاں، اسی خوش قسمت اسی اللہ دا شکر ادا کریے کہ اللہ سانو پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عطا کیتے نہیں، اسی انہاں دے تے درود پاک پڑھ پڑھ کے تے کامیاب ہوئی جانے ہیں۔ کنے بندے ہو گئے؟ 4۔ پنجواں کائنات امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا انا وکافر الیتیم ہاکذا، آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ